میری غم دے تھکیڑے توں اکھ لگ گئی، آپے سوچاں دے پنچھی دے پر کھل گئے۔ واہ واہ۔ ذہن یاداں دے جھرمٹ دے وچ پھس گیا، میتھے مڑ میرے ماضی دے در کھل گئے۔ واہ واہ۔ اور مینوں یاد آیا کہ میرا بچپن مثال ہا زمانے اتے۔ واہ جی۔ میتھے قسمت دی دیوی مہربان ہا۔ واہ۔ میرا دل ہا محبتاں دی آماج گاہ، گو میرا ذہن بھولا تے نادان ہا۔ واہ، واہ، واہ۔ پیر رکھیوم جوانی دی دہلیز تے، واہ۔ او وی ویلا بڑا پر امن مل گیا۔ واہ۔ مڑ حیاتی دے شاہراہ دے کئی موڑ تے مینوں لونڈا جیہا اک سجن مل گیا۔ کیا بات ہے۔ پہلے پہلے خاموشی دی بکل دے وچ اکھیں جھکیاں دے نال او گزردا رہیا۔ واہ۔ اوہدی ایہا ادا مینوں بھاندی رہی، میرا دل اوہنوں تک تک کے ٹھردا رہیا۔ واہ، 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 واہ۔ میرے متھے دا مقسوم انج چمکیا، واہ۔ آپے مدتاں دی مشکل چ حل کیتی اس۔ واہ۔ میرے راہ تے کھلوندا ایں کس واسطے؟ ہائے۔ ہس پیا نالے رک رک کے گل کیتی اس۔ واہ۔ میرے دل دا وی مڑ حوصلہ ودھ گیا۔ واہ۔ ہتھ ودھایا چا میں دوستی واسطے۔ واہ۔ ایویں ویلا ونجاون دا کیا فائدہ، زندگی ہے بنی دل لگی واسطے۔ واہ، واہ، واہ۔ اوہدی ہر گل میرے دل تے ثبت ہو گئی، اوہدا ہر لفظ کملے دے ہاں لگ گیا۔ واہ۔ آئی مڑ ہک مبارک گھڑی دوستو، اوہ لونڈا سجن میرے ناں لگ گیا۔ واہ، واہ، واہ۔ پر مڑ اچانک کسے دی نظر لگ گئی۔ واہ۔ پھس گیوم میں غریبی دے گرداب وچ۔ میری آساں، امیداں تے سدھراں دے گھر لڑھ گئے بدنصیبی دے سیلاب وچ۔ واہ واہ۔ میری قسمت نوں رب جانے کی بن گیا، میرے دل اتے زخم اک شدید ہو گیا۔ جیہڑا آہدا ہا زندگی توں پیارا ہیں توں، اوہ بندہ اچانک بے دید ہو گیا۔ واہ واہ۔ میری نصرت نوں یکدم شکست ہو گئی۔ واہ۔ مان ٹٹدے گئے، بخت ڈھلدا گیا۔ ہائے ہائے۔ اوہدا سانگا جو مبنی ہا اغراض تے، بخت ڈھلدا گیا، او بدلدا گیا۔ واہ، واہ، واہ۔ اوہدے نکھڑن دا صدمہ خدا جاندے۔ واہ۔ میری اکھیاں چوں مینہ بن کے وسدا رہیا۔ واہ، واہ۔ میری اکھیاں چوں ہنجواں دی برسات رہی۔ او کھلوتا چوبارے تے ہسدا رہیا۔ واہ۔ بخت ہریا تے عاقب سجن پھٹ گیا۔ آہا۔ میرے چن دی وفا وی جفا بن گئی۔ واہ۔ او تاں خوش باش ہے نویاں سجناں دے وچ۔ واہ، واہ۔ میری زندگی مسلسل سزا بن گئی۔ واہ، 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 واہ۔